السلام علیکم ناظرین، میں واں سردار کمال تے تسی ویکھ رہے ہو سردار کمال آفیشل چینل۔ اج جس فنکار نال میں تہاڈی ملاقات کروان جا رہیا، بالکل میرے چھوٹے ویراں دی طرح، بھراواں دی طرح، بلکہ پتراں دی طرح سمجھ لوو۔ بڑا ہی درویش فنکار اور بڑا ہی خوبصورت فنکار اور بڑا ہی اچھی گل کرن والا فنکار۔ آؤ، اج تہاڈی اس فنکار نال اسی ملاقات کروانے آں، جناب عظیم وکی صاحب۔ السلام علیکم وکی صاحب۔ جی، وعلیکم السلام۔ جی، سب توں پہلے تے میں تہاڈا شکریہ ادا کراں گا کہ تسی ٹائم کڈھیا، مینوں وقت دتا۔ تے اج کوئی تہاڈا انٹرویو نہیں ہیگا، ساڈے نال اپنے دل دیاں گلاں ہی کرنیاں نیں اسی۔ جی، جی۔ ہسنا کھیڈنا ہی اے تاکہ ساڈے ویکھن والیاں نوں پتہ لگے عظیم وکی صاحب دا تعلق کتھے نال اے، عظیم وکی صاحب کتنے عظیم انسان نیں۔ اپنا تعلق فیصل آباد نال ای؟ جی بابا جان، بلانگ ٹو فیصل آباد۔ اچھا جی۔ شروع توں۔ اچھا جی۔ تے سب توں پہلے میں تہاڈا شکر گزار ہاں کہ تسی مینوں ٹائم دتا ہے۔ نہیں، میں بہت زیادہ شکر گزار ہاں تہاڈا۔ فیصل آباد کیہڑے جگہ نال تعلق ہے اپنا؟ جی، میرا ڈی ٹائپ کالونی دا تعلق ہے۔ اچھا جی۔ فیصل آباد۔ تے ہن میں تھوڑا، اوہ کہندے نیں، مکان جیہڑا سیل آؤٹ کر دتا، گھر، تھوڑا اگے چلا گیا، شالیمار پارک، اج کل اوتھے رہ رہیا۔ میں تینوں کہیا سی نا، تینوں دعا دتی سی، میں کہیا توں بہت اگے جائیں گا۔ توں ڈی ٹائپ توں اگے چلا گیا نا۔ جی، شکر ہے کہ اگے تک ہے، تسی ایہہ نہیں کہندا کہ بہت اتے جائیں گا۔ نہیں، نہیں، اتے نہیں، میں اگے دا کہیا سی، اللہ پاک تہانوں زندگی دیوے۔ عظیم وکی صاحب، ایہہ کدوں دا سلسلہ شروع ہویا ہے؟ تسی اس فیلڈ چ کنے سال ہو گئے تہانوں آیا؟ ایہہ جی بابا جان، میرا خیال ہے کہ میکسیمم کو 23 سال ہو گئے نیں، 23 ایئرز ہو گئے۔ 23 سال ہو گئے تہانوں؟ 23 سال ہو گئے۔ تے سٹارٹ تہاڈا فیصل آباد توں ہی سی؟ ہاں جی، فیصل آباد توں سٹارٹ، اوہدے بعد فیر جیہڑا کمرشل ڈرامہ پہلا ہے، اوہ میں لاہور اوپن ایئر تھیٹر باغ جناح توں کیتا۔ باغ جناح چ کیتا سی پہلا ڈرامہ؟ پہلا ڈرامہ۔ ہتھ ملاؤ۔ جی۔ جدوں میں فیصل آباد توں گیا ساں تے میں وی جیہڑا کمرشل ڈرامہ کیتا سی جا کے، میں وی اوپن ایئر تھیٹر ہی کیتا سی۔ جی، بالکل اس طرح ہی۔ مینوں اج تک ڈرامے دا ناں یاد ہے، ناں سی ڈرامے دا اک نواں پروہنا، اور اوہدے وچ میرا پہلا دن سی۔ واہ واہ۔ اوہدے وچ ببو برال صاحب دا پہلا دن سی۔ واہ واہ واہ۔ اوہدے وچ ظفر ارشاد صاحب دا پہلا دن سی۔ اوہدے وچ اقبال مٹلانی صاحب نیں، کراچی دے آرٹسٹ، جی ہاں، اوہناں دا پہلا دن سی۔ اوہدے وچ ساڈے اک بہت اچھی فنکارہ ہوندیاں سن، افشاں بھٹی صاحبہ، اوہناں دا پہلا دن سی۔ ٹھیک ہے جی۔ اک ناں وی اک نواں پروہنا، سارے نویں۔ اک نواں پروہنا جی، اوہدے ڈائریکٹر سن مسعود اختر صاحب ساڈے۔ کیا بات۔ ٹھیک ہے، ماشاءاللہ، اوہ بڑا اچھا پلے ہویا۔ مستانہ صاحب سن، عابد خان صاحب سن، بڑے اچھے سینئر۔ ٹھیک ہے جی، اوہ انج لگیا کہ جیویں اسی ایتھوں نکل کے تے ماں دی گود وچ ہی چلے گئے۔ واہ، واہ۔ اتنے اچھے سینئر ہوندے سن کہ عابد خان صاحب ایسے پیارے فنکار ہوئے نیں کہ بئی جیہڑا نواں منڈا آندا سی، اوہنے کوئی چھوٹی جیہی وی گل کیتی، اوہ اتنا ریئیکٹ کردے سن، اوہ ریئیکٹ کر کے سیٹ توں باہر ہی چلے جاندے سن۔ میرے مولا۔ تے بندہ پچھے گھبرا کے چلے جاندے، پھر ناراض ہو کے چلے جاندے، کہندے، "پتر، اینا بڑا یا ہور کراں؟" ہائے۔ ہیں جی؟ ہائے۔ تے اوہ سانوں ایہو جیہے سینئر ملے۔ تے فیر لاہور کنا عرصہ کم کیتا تسی؟ لاہور کافی عرصہ گزاریا بابا جان، فیر آؤٹ ڈور نکل گیا زیادہ۔ آؤٹ ڈور تے ماشاءاللہ تسی پورا پنجاب، جی، تقریباً میں پورا پنجاب ہی۔ اچھا جی۔ ماشاءاللہ گھومیا پورا۔ گوجرانوالہ بہت تسی رہے؟ بہت زیادہ گوجرانوالہ کیتا، فیر ساہیوال، فیصل آباد، لاہور وی کیتا بہت زیادہ۔ نہیں تے گوجرانوالہ مونہوں کہہ رہے کہ جی ایہنے میرے نال بہت ایتھے آ کم کیتا ایتھے۔ تے تسی گوجرانوالے تے بہت زیادہ رہے ہو؟ جی، جی، گوجرانوالہ، بلکہ گوجرانوالہ خاص محبت گوجرانوالے نال، اوتھوں کی گل کی سی کہ پیار تے بہت کردا اوہ شہر، جیہڑا اچھا فنکار ہے۔ تے محبت کرن لگ پیندے نیں اچھے فنکار نوں تے چمن لگ پیندے نیں۔ آیا کہ تہانوں وی کسے نے اوتھے چمیا کہ نہیں؟ مینوں کیہو جیہا چمیا ہوئے گا کہ مینوں رشتہ وی اوتھے لبھا ہے۔ اچھا جی۔ نہیں تاں اندازہ لا لو تسی۔ یعنی کہ جیہڑی ساڈی بھرجائی ہے، جی، جی، ساڈی بلانگ ٹو گوجرانوالہ۔ بلانگ ٹو گوجرانوالہ، تسی گوجرانوالے ویاہے ہو؟ گوجرانوالے ویاہے۔ بھا جی، اس گل دا غصہ نہ کرنا، رشتے داری بس لین دین بنیا ہے۔ اللہ وارث ہے، جے اوہدی ایتھے لکھی سی تے فیر ہن اسی کی کر سکدے ہاں؟ میرے کہن دا مطلب کہ بھابی گوجرانوالے نیں۔ جی، جی، گوجرانوالے توں۔ اچھا، اچھا، اچھا۔ گوجرانوالہ توں۔ تے اصل جو نا اوہ کم اوتھے اینا کیتا گوجرانوالہ تے اوہ بہت سارے لوک ایہہ سمجھدے نیں کہ شاید میں بلانگ ٹو گوجرانوالہ۔ اچھا۔ کیونکہ ایتھے تک لوک ایہہ سمجھدے نیں کہ گوجرانوالہ۔ بچپن دا کجھ عرصہ اوتھے گزریا۔ ہاں۔ فیر نانکے اوتھوں سن گوجرانوالہ توں۔ صحیح۔ تے سسرال وی اوتھوں گوجرانوالہ توں۔ نہیں، گوجرانوالے نال تاں تسی تے مرن دی حد تک محبت کیتی گوجرانوالے نال۔ جی ہاں۔ تے اگوں تہانوں وی اوتھوں کوئی وفا ملی گوجرانوالے کہ نہیں؟ جی، وفا تے بڑی ملی جی اوتھوں۔ ویکھ لو۔ جی، وفا ملی کہ تسی اج مینوں ایتھے بٹھا کے تے میرے کولوں گلاں پچھ رہے، اس توں زیادہ وفا کیا؟ اس وفا دا نتیجہ تے نہیں کہ تسی تھوڑے دن پہلے بیڈ تے پئے سو تے تہاڈی حالت تہاڈے چاہن والیاں کول میرے سمیت نہیں سی ویکھی جا رہی کہ یار اچھا فنکار ہے، اللہ ایہنوں صحت دیوے، زندگی دیوے، تندرستی دیوے؟ اچھا دیکھو، اک ایسی گل ہے کہ میں بیمار وی گوجرانوالے جا کے آیا، کنا کو پیار ہوئے گا اوتھے نال۔ اچھا۔ گوجرانوالے نال۔ ظاہر ہے کہ جتھوں تہانوں زندگی ملی، اوتھے ہی موت دی کوشش ہوئی۔ جتھے کوئی دل دا مسئلہ ہوئے گا تے اوتھے دل دا مسئلہ ہونا سی نا۔ جی، ہاں۔ اللہ تہانوں صحت دیوے۔ اسی تہاڈے ویکھن والیاں نوں، چاہن والیاں نوں ریکویسٹ کراں گے کہ عظیم وکی صاحب دی طبیعت ٹھیک نہیں ہیگی، مگر تہاڈیاں دعاواں، جیہدے پچھے دعا ہووے اوہنوں فیر ستّے خیراں ہوندیاں۔ ایہناں لئی دعا کرنا، میرے لئی وی کرنا کہ اللہ پاک ایہناں نوں صحت دیوے اور اسے طرح ایہہ تہانوں نظر آن، مینوں وی نظر آن، میں وی تہانوں نظر آواں۔ اچھا، تہاڈے اس فیلڈ وچ تہانوں لیاؤن والے کون نیں؟ جی، ایہہ میرا اک دوست سن، سلیم صاحب اوہناں دا ناں سی۔ تے خیر اوہ فیلڈ تے نہیں کردے اوہنوں، فیلڈ چ اوہناں دا نہیں کوئی عمل دخل نہیں۔ تے شوق سی اوہناں نوں، محلے دار سن، مطلب کلاس فیلو وی سن سی۔ یعنی کہ جیویں محلے چ ہو جاندا۔ جیویں سکول چ ڈرامہ کر لیا یا محلے 6 ستمبر تے کر لیا، 14 اگست تے کر لیا۔ ایہہ شوق سی اوہناں دا۔ ٹھیک ہے۔ تے اوہناں دے نال لگ کے سٹارٹ کیتا۔ گورنمنٹ جوہر پبلک ہائی سکول توں میٹرک کیتا میں، علامہ اقبال کالونی، کوارٹر منڈی۔ ایجوکیشن کنی؟ جی، میں اپنا ایف اے کیتا۔ واہ، ماشاءاللہ جی، ایف اے نیں تے لگدے نہیں ہون گے، ہیں؟ تہانوں لگدا ہونا کہ بالکل کدی ایہناں نے سکول دے اگوں وی نہیں لنگھے ہونے، لیکن ایہہ گل کرن دا مطلب ہوندا کہ فنکار پڑھیا لکھیا وی ہوندا، کوئی جاہل نہیں ہوندا۔ ایہہ جیہڑے میلے کچیلے کپڑے پا کے یا عجیب غریب حرکتاں تہاڈے سامنے کردے نیں، ایہہ صرف تہانوں ہسان لئی کردے نیں، تہانوں خوش کرن لئی کردے نیں۔ ادروائز ایف اے پاس سن، ایہہ گورنمنٹ دی جاب وی کر سکدے سن، لیکن اللہ نے اوہناں دے نصیب چ اک اچھی جاب لکھی سی، اوہ اپنی اس جاب تے آ گئے نیں اور ایہناں نوں ایسے جاب تے رہنا چاہیدا۔ اچھا جی، تے ایف اے پاس کیتا تے فیر ایدھر آئے کیویں؟ تے ایدھر میں کہ سکول دور دے وچ ہی جدوں سٹارٹ بابا جی نے کیتا، اودوں شوق سی شروع توں۔ تے فیر اوہ اس طرح ہی مطلب کہ کدی محلے چ ڈرامہ کر لیا، کدی کدھر کر لیا۔ فیر اک ایسا موقع بنیا کہ لاہور نکل گیا میں کچھ دوستاں دے نال لاہور، فیر اوپن ایئر تھیٹر باغ جناح، تہانوں جس طرح میں دسیا۔ باغ جناح کیتا ہے؟ جی، باغ جناح۔ نہیں، میں پچھنا چاہ رہیا کہ تہاڈے نام دے نال لگدا عظیم وکی صاحب، تسی شاگرد کنہاں دے ہو؟ جی، میں شاگرد باقر حسین صاحب دا۔ باقر حسین صاحب جیہڑے ڈائریکٹر؟ جی، ڈائریکٹر۔ اوہناں دے شاگرد؟ جی، اوہ میرے استاد نیں۔ اچھا، اچھا۔ اوہ نہیں، کئی واری لگدا ہے کہ تسی نسیم وکی صاحب دے شاگرد ہو۔ نہیں، اوہ اصل چ نک نیم بابا جان وکی سی۔ اچھا، اچھا۔ نک نیم وکی سی۔ نہیں، لیکن وکی صاحب وی ساڈے استاداں چ ہی آندے نیں۔ میرے موسٹ سینئر نیں، میرے استاد نیں۔ تے تہاڈے استاداں چ کیوں نہیں؟ میرے وڈے بھائی نیں۔ ہاں جی۔ اللہ اوہناں نوں زندگی دے۔ تے اوہ باقی کوئی زیادہ تر لوک ایہہ سمجھدے نیں کہ جی اوہ۔ اچھا، تے تسی اس کم دے سلسلے چ کدی ملکوں باہر جانا ہویا تہاڈا؟ جی، میں انڈیا گیا، انڈیا میں پرفارم کر کے آیا۔ واہ، واہ، واہ۔ ہندوستان کیہڑے شہر چ؟ جی، میں تقریباً پنجاب پورا ہی گھمیا۔ امرتسر، جلندھر، اچھا جی۔ گرداسپور، بٹالہ۔ ہاں جی، کافی سارا۔ پورا پنجاب ویکھیا؟ جی، ہوشیارپور، جی۔ تے اوتھوں دی محبت ہندوستان دی اج وی تہاڈے دل چ زندہ ہوئے گی، کیونکہ ایہہ جیہڑا چڑھدا پنجاب اے، ساڈا لہندا پنجاب اے۔ جی ہاں۔ تے اوہ تسی اوتھے اگر جاندے ہو تے تہانوں انج ہی لگدا اے جیویں تسی اپنے نانکیاں دے آ گئے ہو۔ جی، اوہ انج ہی ہے جی۔ دیکھو، دادکے میرے امرتسر توں بیلانگ کردے سن۔ اچھا جی۔ نانکے بٹالہ توں۔ اچھا جی۔ تے اوہ بلیو کرو کہ انج ہی لگدا جیویں اپنے شہر چ ہی پھر رہے ہاں، اپنے لوکاں چ پھر رہے ہاں۔ پنجاب چ اینا کو پیار اے، اینی کو محبت اے۔ محبت اینی اوہناں دی۔ دوواں پنجاب دا پیار واقعی انج ہی جی۔ چڑھدا پنجاب تے لہندا پنجاب۔ دل کرے لڑن لگ پین کہ نہیں جی، اج تاں تسی ساڈے ول ہی آئے ہو تے روٹی کھادے بغیر نہیں جانا۔ جیویں خدمت کردے نیں۔ بابا جی، انج ہویا کہ اوہ جدوں واپسی ہوندی اے نا، تے بلیو کرو کہ اینا کو پیار ہوندا کہ اوہ روا دیندے نیں بندے نوں۔ گل نال لگ لگ کے روندے نیں کہ یار تسی چلے ہو، کیوں چلے ہو یار؟ ہائے، ہائے، ہائے۔ مطلب کہ اینی کو محبت اوہناں دی۔ ایہدے چ کوئی شک نہیں کہ اکھیاں دے لال ڈورے دسدے نیں، روئے تسی وی ہو، روئے اسی وی ہاں۔ اوہ رونا تاں ہن ایہہ دیواراں نے وچ جد تک رہنی اے، ایہہ رونا رہے گا۔ بے شک۔ ٹھیک اے، پارٹیشن نے جتھے ملک دو علیحدہ کیتے نیں، اوتھے دل وی تھوڑے تھوڑے پرے ہوئے نیں۔ اوہ دل اداس نیں، اج وی اداس نیں۔ اوہ وی سانوں ملنا چاہندے نیں، اسی وی اوہناں نوں ملنا چاہندے ہاں۔ بالکل اس طرح ہی۔ اوہ اج وی بائی نیم اوتھے پچھدے نیں کہ یار، اوہ عظیم وکی بہت اچھا اے، ناں لے کے پچھدے نیں۔ اوہدا ثبوت ایہہ وے کہ اوہ اگر اپنی پنجابی فلم بنا رہے نیں، جی۔ تے اوہدے وچ اوہ ویکھو نا، ساڈے پاکستان دے کتنے فنکار کم کر رہے نیں۔ ہاں جی۔ افتخار ٹھاکر صاحب جا رہے نیں، ناصر چنیوٹی صاحب جا رہے نیں، اکرم اداس صاحب جا رہے نیں، ظفری خان صاحب جا رہے نیں، سخاوت ناز صاحب جا رہے نیں۔ ایہہ سارے کی وجہ اے؟ ایہہ محبت اے دوواں پنجاباں دی۔ میں تہانوں کیونکہ ساڈے تے فلم بن نہیں رہی، اگر ساڈے کول وی کوئی فلم بن رہی ہوندی تے اسی وی اوتھوں اپنا بلاندے ساریاں نوں کہ کسے نہ کسے نوں تے لازمی بلاندے، بالکل بلاندے۔ تے ایہہ تسی ایہہ دیکھو کہ محبت دا ایہہ عالم اے اوہناں دی کہ مینوں اچھی طرح یاد اے، کٹھار اڈا اک اوہ ہے جلندھر توں تھوڑا پچھے نا، اوتھے اسی اپنا شو کر رہے، میوزیکل شو سی۔ میں اوتھے ایز اے ون مین گیا ساں پاکستان ڈیلیگیشن دے نال۔ تے اوہ اوتھے اک بندہ، اوہ پورن سنگھ اوہدا ناں سی، تے اوہنے نا، تہانوں پتہ پورن سنگھ، اوہنے کوئی دارو شارو اوہنے چاڑھی اے بڑی ذمہ داری نال۔ اچھا جی۔ تے اوہنے کتے شو ویکھیا، مینوں پرفارم کردے ویکھیا تے بیٹھا اے وچ۔ ہاں۔ تے اوہ سارے یوٹیوب تے ڈرامے وغیرہ، ایہہ اوہ وی تہانوں پتہ ویکھدے رہندے لوک ویڈیو وغیرہ۔ تے اوہ نا ہن کتے اوہ فین سی میرا۔ اچھا جی۔ تے اوہ شراب پی کے کتے بہتا سخت فین ہو گیا اوہ۔ اچھا۔ تے اوہ جدوں شو مکیا نا تے مینوں اوہ باہر لے گیا۔ ہاں۔ باہر میں کھڑا ساں تے میرے کول آ گیا۔ گل سنو بھائی۔ ہاں۔ میں کہیا جی بھائی۔ مہاراج، تسی ہن نہیں جانا۔ ہائے ہائے۔ میں کہیا جی میں تے جانا، میرا اگے وی شو ہیگا۔ ہاں۔ نہیں، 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 تسی نہیں جانا۔ گرو دی سونہہ اے، تسی نہیں جانا۔ ہاں۔ آہ جیہڑی دوجی گلی اے نا، ہاں۔ تے نہیں، گلی نظر نہیں سی آ رہی بالکل، اوہنوں آ رہی سی۔ اچھا۔ کیونکہ اوہنے پیتی سی۔ اوہ جیہڑی دوجی گلی اے نا، ہاں۔ اوہدی نکر تے اپنا گھر آ۔ اچھا جی۔ ہاں، اوہنی پیلی سفیدی ہوئی باہر، میں کہیا اچھا جی۔ اچھا۔ اوہ تہاڈا۔ تہاڈے ناں ہی لاتا۔ ویہلا پیا، 8 مہینے ہو گئے، کہندا جی ویہلا، نواں بنایا سی تہاڈا۔ واہ۔ بھا جی تہاڈے ناں لا دیندے۔ تسی نہیں جانا۔ ہاں۔ یعنی کہ ایتھے تک چاہت اوہدی، پی کے وی محبت اوہدی، واہ، واہ، واہ۔ عالم سی۔ اوہ کہندا میں گھر ای تینوں دے دینا، توں آ جا۔ میں کہندا اوہ اتنی محبت کردے نیں۔ میں جدوں ہندوستان گیا تے رضا مراد صاحب، ہندوستان دے ساڈے بہت اچھے فنکار نیں۔ راج کپور صاحب اوہناں نال محبت کردے سن، رضا مراد صاحب نال۔ بے شک۔ تے اوہ میری جدوں فرسٹ ڈے ملاقات ہوئی اوہناں نال تے مینوں انج لگیا کہ رضا مراد صاحب مینوں کوئی 30، 40، 50 سال توں جاندے نیں۔ واہ واہ۔ اتنی محبت۔ میرا اوہناں نے گٹ ای نہیں چھڈیا، "بھائی آپ ہمارے ساتھ رہیں گے، آپ ہمارے ساتھ گھومیں گے۔" تے اوہ رات نوں بیٹھے تے مینوں کہندے کہ آپ کو کھانا میں نے نا وہ گرما گرم کھانا کھلانا ہے۔ میں کہیا جی ایس ویلے کتھے گرما گرم کھانا ملنا اے؟ کہ نہیں، ڈھابے پہ چلتے ہیں، ڈھابے پہ چلتے ہیں۔ اوہ ڈھابے تے اسیں چلے گئے تے اوہ بڑی محبت نال ملے نیں جا کے، اوہ وی ساڈے سنگھ بھائی سن جنہاں دا ڈھابا سی۔ بڑی محبت نال ملے نیں اوہناں نوں، اوہ کھانا شانا وی کھا رہے سن تے اوہ آئے نیں، اوہ دسیا، میرا تعارف وی کرایا، یہ پاکستان سے ہمارے بھائی ہیں سردار کمال۔ کیا بات۔ اوہناں نے تصویراں تصویراں لئیاں تے اوہ بڑے خوش ہو گئے۔ اوہ نا مینوں کہندے نیں، یار تسیں، کہندا، بندے چنگے او۔ ایہہ تھوڑے دن پہلے نا، کہندا، ایتھے اکشے کمار آیا سی تے میرے ہوٹل چ، کہندا، کھانا کھا رہیا سی تے میں اوہدے سرہانے کھڑا رہیا۔ اچھا۔ کہ یار میرے نال کوئی گل بات کرے گا۔ کہندا اوہ میرے ول اوہنے دیکھیا ای نہیں۔ کہندا میری روح سی میں ایہدے نال فوٹو کھچاں۔ ہائے ہائے۔ کہندا نہ اوہنے فوٹو کھچائی، نہ اوہنے میرے ول دیکھیا۔ میں کہیا چل فیر کاکا ٹھیک اے، توں کھا روٹی، آنا تاں کاؤنٹر تے ای اے۔ ہائے، کہندا فیر جدوں آیا کاؤنٹر تے میں فیر ٹھوک کے بل لیا، میں فیر رعایت نہیں، کہندا، کیتی۔ ہاں جی۔ کیا بات۔ تے تہاڈے کول میں نہیں لینے۔ میں کہیا جی کیوں نہیں لینے؟ نہیں نہیں، کہندا، تسیں تاں ساڈے نال فوٹو وی لوائی اے، ساڈے نال گل وی چنگی کیتی اے۔ دیکھو نا، ایہہ واقعی۔ ایہہ محبت ای ہوندی اے، محبت دا پیغام اے جتھوں تک پہنچے۔ عشق دے بارے تہاڈا کی خیال اے کہ تہانوں اس فیلڈ چ ممکن نہیں کہ بندے نوں عشق نہ ہووے، کوئی چنگا نہ لگے یا تسیں کسے نوں چنگے نہ لگو؟ جی نہیں، پاسیبل نہیں ہیگا، ہو جاندا اے۔ ہویا؟ جی ہاں، تسیں میری حالت ویکھ لو، تسیں اندازہ لا لو کہ ہویا ای ہونا اے۔ کی کہیا؟ نہیں، آئی لو you کہیا تسیں کسے نوں یا تہانوں کسے نے کہیا؟ ہاں، دوواں نے اکٹھے کہیا سی۔ میں کہیا یار، الاما نہ رہ جائے کہ توں پہلے کہیا سی۔ اچھا جی۔ کی خیال؟ تے تہاڈا ہن مننا ایہہ ہے وے کہ اس دور چ ہن سچا عشق وی ہو سکدا اے؟ نہیں، اوہ تے میرے خیال نہیں۔ نہیں؟ مشکل اے۔ بالکل نہیں۔ میں تے ایہی کہواں گا، ہن دوسرے بندے نوں پچھ لو، شاید اوہ کوئی اوہدا مختلف بیان تہانوں نیکسٹ موقع ملے عشق کرن دا، تے تسیں ہن ہیر رانجھا بننا چاہو گے یا تسیں مہیوال بننا چاہو گے یا مجنوں بننا چاہو گے یا مرزا جٹ بننا چاہو گے؟ میں بندہ بننا چاہواں گا جی۔ بالکل، میں کچھ نہیں بننا چاہواں۔ معافی چنگی۔ اللہ تہانوں صحت دیوے جی، بڑی محبت تہاڈی۔ اج ساڈے نال عظیم وکی صاحب سن۔ ایہہ جی، ہن مینوں تے عظیم وکی صاحب نوں اجازت دیو، انشاءاللہ فیر ملاقات ہوئے گی۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔